اک نئی ویڈیو دے نال جناب فیر خوش آمدید اے۔ کھمبے تے ٹریکٹر دا مقابلہ ہویا، ٹریکٹر ٹل ہوندا پیا گا تاں تے کھمبا رشکدا کونی پیا۔ مہر مدثر صاحب ڈرائیور فرام چک سیداں تے اس وقت پوری زور آزمائی ہو رہی اے، مقابلہ کھمبا ورسز ٹریکٹر۔ سارا ہجوم اکٹھا ہویا اے ایہہ کھیل ویکھن واسطے، لیکن مہر مدثر اک مایہ ناز ٹریکٹر ڈرائیور ہن اور انہاں دا اس کھمبے نال مقابلہ نہ ہی بندا، کیونکہ کھمبے پہل جھٹ چنگا نا ضد بڑی کیتی اے، لیکن مدثر وی اپنی ڈرائیوری دے جوہر دکھائے نا، سمجھ آئی گئی۔ سارے خوش اور ویڈیو شیڈیو بنا رہے نیں کہ مہر مدثر صاحب ہوراں جناب عالی کھمبا دھک ماریا اگے۔ اک طرح گیرے چال کھلونا نا تے اتھوں ہی راہ چ پے آئی، سمجھ آئی اے۔ تے بڑے سارے خوش ہوئے، کھمبا راہ وچوں چی گیا۔ تے ایہہ سارے وزیر، مشیر، مخیر ہن کھمبے دا جیہڑا رخ او چینج کرن چلے نیں۔ جیہڑا منہ اے نا، او اتاں تے کرنا، ایہڑا گٹھ والا پاسا نا، ایہہ جناب تھلے دبنا نا۔ سلام کردے آں اس شخص دی ہمت نوں، جس اتنا سردی وچ رستے وچوں کھمبا ہٹا کے جناب عالی کھمبا لگوایا۔ مہر مدثر صاحب اس جگہ تے جناب عالی لگنا۔